پانی بھر چھڑیا نے کلا پورا ای۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امتیاز علی سنگی اج نویں ولاگ نال تہاڈی خدمت چ حاضر ہاں۔ امید کرنا سارے دوست ٹھیک ٹھاک ہون گے، سارے راضی خوش ہون گے، سارے اپنے پیارے نال پیار ونڈدے ہویاں، محبتاں ونڈدے ہویاں راضی خوش ہون گے تے اپنے نظام زندگی نوں صحیح طرح جی رہے ہون گے۔ لو سجنو، بیلیو، دوستو، میں بچپن چ اک کھیڈ ویکھی تے اوہ کھیڈ ویکھدیاں ویکھدیاں اک دل چ خیال آیا تے اج تہاڈے نال اوہی مینشن کرنی ہے۔ جے کسے نوں اچھی لگے تے مینوں دسنا ہے، لائک کرنا ہے، اوہ چ میرا وی نقصان کوئی نہیں، اگلے دا وی نقصان کوئی نہیں۔ تے جے کسے نوں اچھی نہ لگے تے فیر وی تھلے کمنٹ کرنا کہ یار ایہہ اچھی گل نہیں، ٹھیک ہے۔ جس طرح کہ ساڈے پنجاب دے وچ تسی دیکھدے ہو کہ کھوہ جوئے ہوندے نے، بیل جوئے ہوندے نے، تے بیل کھوہ جیہڑے نے، ڈھگے جیہڑے نے، اوہ کھوہ دا اس طرح اس طرح کر کے پھیرا آندے نے تے جناب اوہ پانی کڈھدے نے۔ اس طرح ہی اک بچپن دے وچ اسی کھیڈدیاں ملدیاں، جانور چاردیاں باہر اک ویکھنا کیرا، ٹھیک ہے، اس کیرے نوں اسی پت پتری کہندے آں، پت پتری، ٹھیک ہے جی۔ اوہ پت پتری اج مینوں نظر آئی ہے تے میں اج اوہدا کھوہ بنایا ہے تے کھوہ بنا کے چلان دی کوشش کیتی ہے تے ماشاءاللہ اوہ گیا چل۔ اونج بڑے طریقے نال کہ اوہدی جان بچ جے، اوہدے نال نظام خراب نہ ہوئے۔ اسیں اج ڈھگا کھوہ جویا۔ تسی میرے کرو چینل نوں سبسکرائب، بیل آئیکن دے بٹن دبا لینا، دوستاں نال شیئر کرنا ہے تے تہانوں اگلی ویڈیو وی تہانوں وکھاواں گے۔ اج میں بچپن دیاں یاداں تہاڈے نال مینشن کر رہیا۔ تسی رہنا ہن میرے نال نال تے میں تہانوں کھوہ جویا ہویا وکھانے آں۔ تے اوہدا نام وی تسی مینوں کمنٹ چ دسنا کہ ایہدا نام کی ہے کیرے دا۔ اپنے اپنے ایریے چ، اپنے اپنے علاقے چ ایہدا نام کی لیا جاندا ہے۔ تے ویکھ لو کڈی پلاننگ نال اوہدی جان وی بچ جے۔ گھڑی دی گھڑی دا بس، گھڑی دی گھڑی دا بس تہانوں اک ویو وکھانا ہے، اک بچپن دی یاد تازہ کرنی ہے۔ ورنہ حقیقی طور تے انسانیت نال اوہدا کوئی تعلق نہیں، کیونکہ ہر حشرات چ اللہ پاک نے جان پائی ہے تے اوہدے چ دل وی پایا ہے۔ ٹھیک ہے، آؤ فیر تہانوں وکھانے آں۔ لو جی دوستو، جس طرح کہ اس دیکھ رہے آں، اسی ایہنوں پنجاب چ ادھر کاڈھا کیڑا کہنے آں، کالا کیڑا۔ تے ایہہ تے دندی دے نا وڈھ تے بندے دی جان دیندا تے کڈھ، ٹھیک ہے نا؟ تے ایہو ہی تہاڈے نال اج مینشن کرنا ہے اسی، ایہو ہی اچھے طریقے نال وکھان دی کوشش کرنی ہے۔ تے لو جی، کاڈھا کیڑا تے گیا اوہ نس، ٹھیک ہے جی، اوہ دور نس گیا۔ تے ہن تہانوں اسی وکھانے آں کہ اسی جناب کھوہ اپنا ڈھگا جویا بچپن والا، ٹھیک ہے۔ آؤ فیر اوہ ویکھیے۔ لو جی ویورز، ایہہ اساں ڈھگا اپنا جویا کھوہ چ، تے کھوہ اپنا ایہہ بنایا، پانی پونی کوئی نہیں کڈھنا۔ ایہہ بچپن دی نکیاں ہوندیاں ساڈی کھیڈ ہوندی سی پنجابیاں دی، ٹھیک ہے جی۔ ایہہ جانور دا نام تسی ہن دسنا ہے اچھے طریقے نال میرے دوستاں نے کہ اس کیڑے نوں، اس کاڈھے نوں، اس حشرات نوں کی کہیا جاندا ہے، ٹھیک ہے دوستو۔ لو فیر اس اسی اپنے ڈھگے نوں چھیرنے آں تھوڑا جیہا تے ویکھنے آں بھلا وا ساڈا کھوہ گھیردا ہے کہ نہیں گھیردا۔ چل بھائی، چل بھائی چل، فانڈا کڈھ جا تے پانی کڈھ کے تے پورا ہی کلا پیلی پیالنی آ۔ کلا پیلی پیال کے تے فیر ساہ لینا ای، نہیں تے تینوں اج شام نوں پٹھے نہیں پانے۔ پانی دا بندوبست وی کرنا ہے تے پانی آٹے والا لون کھوڑ کے پانا ہے ایہنوں، ٹھیک ہے، دینا ہے۔ کیونکہ ڈھگے نے جناب اج 12 وجے تک سویر دا ٹریا، ایہنے جناب 2 کنالاں تھاں پیال چھڑیا۔ تے کلا ہی ماشاءاللہ میرا ڈھگا بڑا ہی پیارا ہے۔ تے جناب اس ڈھگے نے کمال نہیں کر دتا۔ ویکھاں پھیرے تے پھیرا آؤندا ہے جناب، ایہنے تے مینوں لگدا پنجانگلا پنجونگلا بھن چھڑنا ہے۔ ایہہ جناب چڑھدی جوانی میرا ڈھگا ہے تے کیڈا خوبصورت ہے۔ تے ویکھ لو تیترا میترا ڈھگا میرا۔ تے جناب کدی کدی گیئر پچھانہہ وی لاندا، کیونکہ ہلے اتھرا ہے نا، ہلے جوان ہے، جوانی چ چلدا پیا۔ جدوں ایہنے چالو ہو جانا نا پورا، کمال کمال دا ڈھگا ہونا ہے جناب، ٹھیک ہے۔ ہے نا میری فیر بچپن دی یاد۔ دوستو، تہاڈے نال مینشن کر رہے آں کہ جنھے جنھے ایہہ بچپن دی یاد کھیڈ ویکھی ہے کسے نوں کردیاں، میں ایہدی جان نہیں لینا چاہ رہیا۔ میں تے اک تہانوں بس اک ویو دینا چاہ رہیا کہ اچھا جیہا ویو جناب، اچھے انداز نال تہانوں بچپن دی یاد تازہ کرانا۔ ساڈے پنجاب چ اس طرح ہی اسی جدوں جانور کھولنے، مجھاں کھولنیاں تے جناب اسی اس طرح نا کھوہ جو لینا ایہدا پھڑ کے، نالے کھیڈ دی کھیڈ کرنی۔ بعد چ شام نوں اوہ تیلا جیہڑا نا، شام نوں کی 15-20 منٹ بعد اسی اوہ تیلے نوں توڑنا، توڑ کے پراں پنجانگلا پنجونگلا سنا، ڈھگے نوں آکھنا، جا بھئی جا کے پانی پی، پٹھے کھا، اپنے منہ کھا پی، موج مستی کر۔ ٹھیک ہے، ایہہ ساڈی بچپن دی پنجابیاں دی کھیڈ ہوندی سی۔ ٹھیک ہے جی، تے ایہنوں تسی کمنٹ چ ایہہ دسنا ہے میرے سجنو، بیلیو، دوستو کہ اس کیڑے نوں کی کہیا جاندا ہے تہاڈی زبان چ، تہاڈے ملک دی زبان چ، تہاڈے علاقائی زبان چ اس کیڑے نوں کی کہیا جاندا ہے۔ ٹھیک ہے جی، میں سمجھنا اینا ہی شغل کافی ہے، کیونکہ مولوی بندہ، ایہدی جان جے تر گئی تے کل قیامت والے دن میرا حساب ہونا ہے۔ ٹھیک ہے، جان جے ایہدی تر گئی، کل قیامت والے دن حساب ہوئے گا تے ایہدی جان نہیں لینی۔ اسی ایہنوں کرنا ہے ہن آزاد وی۔ ٹھیک ہے، کریے آزاد فیر، محبت بھرے انداز نال ایہنوں کریے پیار نال آزاد۔ تے کل چلو۔ لو جناب، اسیں ایہنوں ڈھگے اپنے نوں نا کھول کے تے لیا اپنے ہتھ چ پھڑ۔ ٹھیک اے جی، ایہہ ساڈا ڈھگا اے تے ایہنے ہن جناب 2 کلے، ایہہ نہیں، کلا پیلی ایہنے بھر چھڑی اے، پانی بھر چھڑیا ایہنے کلا پورا ای۔ تے ایہنوں ہن کرنے آزاد، ایہہ اپنے منہ کھائے پیے تے کل بھئی فیر آؤنا ای آ کے تے باقی وی ساڈا مونجی دے دن نیں تے مونجی ساڈی لوانی آ۔ لو جی، جا ہن اپنے کم تے نکل جا، پھانڈا کڈھ جا، جا کے اپنے بھین بھراواں چ مل گل، موج مستی کر، ٹھیک اے۔ لو بھئی سجنو، بیلیو، دوستو، اج تہانوں شغل پنجاب دیاں یاداں تے بچپن دیاں یاداں تہانوں مینشن کیتیاں نیں۔ دعاواں چ یاد رکھنا اے، اگلے ولاگ دا انتظار کرنا اے۔ انشاءاللہ، انشاءاللہ بفضل زندگی دوبارہ فیر ملاقات ہوئے گی۔ اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھیو تے کوئی کیڑا ماریو نہ، کیوں کہ کل قیامت والے دن ایہدا وی حساب ہونا اے۔ حساب ہونا کہ نہیں ہونا؟ ٹھیک اے، کیونکہ اسیں اشرف المخلوقات ہاں تے رب نے سانوں وڈی مخلوق بنایا تے وڈی مخلوق دا ایہہ کم نہیں کہ نکیاں مخلوقاں مار دے۔ ٹھیک اے، اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھنا اے تے اس طرح دے مخلوقات دا وی خیال رکھنا اے۔ ہو سکے تے اوہدی خوراک دے دیو، نہیں دتی جاندی تے اللہ سوہنے کول معافی منگو۔ اللہ اپنا رحم تے فضل کرن گے۔ دعاواں چ یاد رکھنا اے، اگلے ولاگ دا انتظار کرنا اے۔ انشاءاللہ، انشاءاللہ بفضل زندگی دوبارہ فیر ملاقات ہوئے گی۔ اونی دیر تک اپنے میزبان نوں امتیاز علی سنگی نوں دیو اجازت۔ اللہ نگہبان۔ ایہہ رہ گیا ساڈا پلانا، ساڈا کھوہ تے جا جناب ساڈا ڈھگا گیا ہن چرن تے کل فیر سہی۔